بلا تاخیر تہاڈی پرزور تاڑی چ جناب شبر خان بلوچ صاحب، آپ چھتا بخشیا، شبر خان بلوچ صاحب، پرزور تاڑی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین و ناظرین، شائقین حضرات، شبر بلوچ دی طرفوں السلام علیکم۔ حکماں میرے بھائی یاسر ہجران آتش دا، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں جناب خان حاجی خان بلوچ، خان حسنات خان بلوچ، خان شعیب خان بلوچ، میں اجازت لیندے ہاں، اپنے دیگر شعراء توں اجازت لیندے ہاں۔ استاد جی، اجازت ہے جی؟ میں دوئے توں تریا شعر حاجی صاحب نے سنیا سا، میں واللہ با خدا انہاں شعراں نالوں تہاڈا ڈھیر ڈر ہے۔ بھائی جان، سوٹا نہیں، مینوں پتہ ہے داد کیویں کیویں دی۔ ہائے ہائے۔ اچھا، شعر سن مڑ۔ حاجی صاحب، ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا ہے۔ مہربانی، مہربانی، بہت مہربانی، اشرف، بہت بہت مہربانی۔ میں نوکر، ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا ہے۔ آفتاب بھرا، احساس اوہدے احساناں دا اوہدے جاون توں بعد آندا ہے۔ میرے واسطے بہت بڑا اعزاز۔ بہت مہربانی جی۔ ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا ہے، احساس اوہدے احساناں دا اوہدے جاون توں بعد آندا ہے۔ اجن توڑی میرے ساویں کوئی روندا بال چاوے تاں مینوں شبر اسے ویلے ویراگ اماں دا یاد آندا ہے۔ بہت مہربانی شعیب خان، بہت مہربانی، بہت مہربانی خان عارف خان بلوچ جی۔ ادھر میں نوکر جی، میرے واسطے بہت بڑا اعزاز ہے۔ خالد خان، بہت مہربانی۔ ماواں دی حیاتی اچ، آفتاب سیال، ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا ہے۔ شہزاد خان نمبردار، ماواں دی حیاتی اچ حیاتی دا سواد آندا ہے، احساس اوہدے احساناں دا اوہدے جاون توں بعد آندا ہے۔ اجن توڑی میرے ساویں، اشرف بھائی، اجن توڑی میرے ساویں کوئی روندا بال چاوے تاں مینوں شبر اسے ویلے ویراگ اماں دا یاد آندا ہے۔ حاجی خان، میں دوئے شعر دا حقدار ہاں تاں پڑھنا، نہیں تے چھوڑ دینا۔ اچھا، بہت مہربانی۔ وا گھلی تے اڈ گئی مٹی قبر نگو ساوی توں۔ مہربانی۔ وا گھلی وا تے اڈ گئی مٹی قبر نگو ساوی توں۔ اعجاز بھائی، کتھوں چا کے کتھے سٹی شبر نگو ساوی توں۔ مٹی مٹی چ رل مل گئی اے، پاکی اے سائیاں نوں۔ بہت مہربانی جی۔ اچھا، نہیں سمجھ آئی؟ احسان کراں چا؟ اچھا، اس توں پہلے میں ہک ہور تہانوں گل چھوٹی جہی سنا لئیے، تھائیں تہاڈے ذہن وچ کھلوتی رہے۔ ادن میں موئی دا کے فائدہ، جدن تیری شکل وگ گئی۔ آفتاب بھائی، ادن میں موئی دا کے فائدہ، جدن تیری شکل وگ گئی۔ جوانی ای توں غافل آؤں، جے ڈھلیوں تاں عقل وگ گئی۔ شبر تیتھوں نہ او ہویا، خدا جس پاروں گھلیا ہا، توں بندا تے رہیوں جڑدا، حیاتی نوں ہکل وگ گئی۔ بہت مہربانی بھائی افضل، بہت مہربانی، بہت بڑی مہربانی جی۔ استاد جی، ہکو شعر تے سبق دی طور تے۔ اچھا، ہکو جئی اے ساری بھوئیں۔ حاجی خان، ہکو جئی اے ساری بھوئیں، مٹی وکھری وکھری اے۔ استاد جی، ہکو جئی اے ساری بھوئیں، مٹی وکھری وکھری اے۔ ہکے تھار تے جمے بوٹے، سٹی وکھری وکھری اے۔ صاحب، بہت مہربانی۔ بہت مہربانی جی۔ مینوں ایہہ پتہ جی، جس ٹائم توں تھوڑا جیہا نا لہجہ چینج کرنا اے نا داد دا، اسے ٹائم مینوں پتہ لگ پینا، میں پتہ اے۔ اچھا۔ وا گھلی تے اڈ گئی مٹی قبر نگو ساوی توں، کتھوں چا کے کتھے سٹی شبر نگو ساوی توں۔ مٹی مٹی چ رل مل گئی اے، پکی اے سائیاں نوں، مڑ وی آن کے کہیں نہیں لئی خبر نگو ساوی توں۔ جی۔ اچھا، اتھوں شروع کریساں تے مڑ ترائے شعر ہن بس۔ اچھا۔ میں بالکل کلوز کر چھوڑیا، ترائے شعر تے سٹیج بالکل چھوڑوں گا۔ نہیں، نہیں، میرے بھائی، میں اتنا لمبا یا دین پڑھیا یا توں پڑھدا پیا۔ میرا نا، واللہ باخدا، واللہ جی۔ نہیں جی، اوہ پتہ اے کہ استاد جی سانوں ایہہ پچھوں ویکھو نا جی، اسی تہانوں سنسی اے، سب کوئی حاصل ہوسی۔ نہیں، نہیں، واڈھا نہیں، میرے گھر اے جی، میں تہاڈا بہت مہربانی، میرے واسطے بہت بڑا اعزاز۔ ساری ہکو جہی اے بھوئیں، مٹی وکھری وکھری اے۔ ہکے تھار تے جمے بوٹے، سٹی وکھری وکھری اے۔ کئی ہن شبر مریندے بیلی، کئی سر سجن دی ویل تے دیندن۔ سوچ انسان دی پھٹ تاں گئی، پر پھٹی وکھری وکھری اے۔ مہربانی کاشف بھائی، بہت مہربانی، بہت مہربانی بھائی جی۔ میرے واسطے پتہ کہ بھائی جان، میں تہانوں سنایا سچ، واللہ باخدا میں ہکو شعر سیٹ، اوہدی وجہ اے نا، میں مگر استاد بیٹھے تے بڑی لمی اگے ڈھیر زیادتی ساہ کول ہو گئی اے۔ ڈینہہ چڑھے تاں شبر پچھاویں دسدن، راتیں اپنا آپ کدائیں ہوندا اے۔ حاجی صاحب، راتیں اپنا آپ کدائیں ہوندا اے، وگ ویندا چھوڑ کے روز روانی، روحاں نال ملاپ کدائیں ہوندا اے۔ تکلیف کسے نوں ہوندی اے، آفتاب بھائی، تکلیف دا تاپ کدائیں ہوندا اے۔ اوہدے امر تے ہر شے جاگدی اے، بھاویں تول تے ناپ کدائیں ہوندا اے۔ بہت مہربانی جی بھائی مراد، بہت مہربانی جی۔ تیں شبر انواریاں پوریاں کیتیاں، کلھے سر دے ناں ڈٹھیوں نی۔ تیں شبر انواریاں پوریاں کیتیاں، کلھے سر دے ناں ڈٹھیوں نی۔ بت نسل ڈٹھوئی مجبوراں دا، دل گردے ناں ڈٹھیا نی۔ حاجی صاحب، ساتھے راہ رہیوں دیندا نیت اپنی دے، سٹے بھردے ناں ڈٹھیوں نی۔ او شاہ ہو کے اپنی نگری چوں تسے ٹردے ناں ڈٹھیوں نی۔ عصمت اللہ بھائی دی فرمائش کہ تینوں پوہ دیاں راتیں چیر کے ملنا، ٹھڈے لہنے اوجھڑاں راہاں دے۔ حاجی بھائی، روح، میں تیری شعر پورا کرینا، روح راہن دی واسطے بہوں کرلاندا اے، راہن آلی روح دے وس نہیں۔ بھائی جان، روح، بہت مہربانی جناب زید خان بلوچ، بہت مہربانی۔ روح راہن دی واسطے بہوں کرلاندا اے، راہن آلی روح دے وس نہیں۔ بھاویں بیٹھی اے بت دی مالک بن کے، باہن آلی روح دے وس نہیں۔ آ تقدیر موجب پھوڑن دی، سہن آلی روح دے وس نہیں۔ سائیں قبر لہندن، سائیں قبر لہندن، سائیں شبر لہندن قبر دے وچ، لاہن آلی روح دے وس نہیں۔ آخری شعر بھائی۔ ہاں، تینوں پوہ دیاں راتیں چیر کے ملنا، ٹھڈے لہنے اوجھڑاں راہاں دے۔ نفعے گھاٹے دل اچ کئی نہ رکھنے، ہاسے کملے ہن تیرے ناں دے۔ اشرف بھائی، دل کلیاں ڈرنا بالاں وانگوں، نشے لینے ڈھول دی بانہہ دے۔ ہے شبر اکھان سیانیاں دا، فائدے کئی نوں بیر دی چھاں دے۔ آفتاب بھائی، سکدا لوہندا، سکدا لوہندا اے بندہ بندہ، یاد اچ روندا اے بندہ بندہ۔ کئی ودے ناصر تائب ڈھونڈیندن، تائب بناوندا اے بندہ بندہ۔ مینوں لکھی کوئی نہیں۔ اللہ دیسی سہی، پر اوکھی دیسی کسے تائب نوں تائب دی واری۔ اللہ دیسی سہی، آفتاب ویرا، اللہ دیسی سہی پر اوکھی دیسی کسے تائب نوں تائب دی واری، او تائب مڑ تائب دی قبر تے جا کے دیسی ادب توں روز بہاری۔ ودھے مان پنجاب دے شہراں دا، لکھے کوئی اس وانگ معیاری، جیہڑا لاغر سر تے چائی وتیا اے ماں بولی دی گھٹ بھاری۔ والسلام جی۔ استاد دا شعر ہے جی کہ مٹھی اینا کڈھ کڈھ کے خلواراں موہی، سر صدقہ جیندے ناں دا۔ ورتایا دکھ نہیں، ایہہ دکھ ہے جو انہاں درد ودھایا ہے ہاں دا۔ جیندی ٹھارن واسطے تتیاں جاہیں پانی جھٹیا تائب چناں دا۔ شالا جیویں ہن نروار کریندن میرے نال نویکلی چھاں دا۔ والسلام علیکم۔ میری گل سن۔ اک واری مڑ پڑھی جا تے مڑ لگا۔ بہت مہربانی خان شہزاد خان لمبردار صاحب کہ مٹی او خدا دا ناں نے، جے تقدیر ہے تاں اللہ خیر۔ میرا بھرا ہے، میرے ایہہ اتھوں آئے وی نے تاں کوئی نہیں رولا ایندا۔ بھرا تاں ہے نا۔ بھائی جان، کہ ہک توں بنیا جو کجھ بنیا، ہک نوں راضی رکھے۔ محسن بھائی، استاد جی، ہک توں بنیا جو کجھ بنیا ہے، حاجی خان، ہک توں بنیا جو کجھ بنیا ہے، ہک نوں راضی رکھیں۔ ہک نوں مار کے جیون آلی سک نوں راضی رکھیں۔ مارنا شبر اندری اپنے راضی رکھنے اللہ نوں، اتنا جگ توں جھکا رہے جو جھک نوں راضی رکھیں۔ ہکو جہی اے ساری بھوئیں، مٹی وکھری وکھری اے۔ ہکے تھار تے جمے بوٹے، سٹی وکھری وکھری اے۔ کئی پئے شبر مریندن بیلی، کئی سر ویل سجن دی دیندن۔ سوچ انسان دی پھٹ تاں گئی، پر پھٹی وکھری وکھری اے۔ جناب خالد خان۔